تے میں دیا خبر ونجایا کس نو اس دا چور بناواں تے لیندا نظیر نہ آیا کرا یعقوب معلوم نہ سانو غیب خبر نہ آئی ادھر ادھر نظر کریں دی تے یوسف دے والی آئی آپ پٹکا ولی آیا سی تے آپ کھول کھایا پاس یعقوب نبی دے بی تے یوسف چور بنایا حکم سوا یعقوب نبی نو تے پتہ نہ لگا کوئی جرم ثبوتی نال یوسف دے اج حقیقت ہوئی تے شرم نہ پکڑن مشرک جگڑنی او دور خدا تھی جانے 70 کوس اٹھے جیلواں یا جنت ہی سوداونے تجنے نبی نہ خوہ وچ جڑ جائے ویا گھے یا دو بھرواں جلدی نال نکالو مینو نہیں تو میں ٹر جاواں اس نے جاتا رستہ ملسی وہ جس پر منہ کرسا جانے نہیں جو باج وسیلے واتے کھانا مرسا عبدل ستارہ پڑھ شکرانہ دے کرم کیتا رب سائیں اور ربر بھیجیا سرور سونا تیسا نبی نے دائی او سنو حقیقت جد یوسف پڑھیے تے چوری ثابت ہوئی چپ ہو جان یعقوب پیغمبر تے عذر نہ دے گیا کوئی کر کے پردہ کر کے یوسف تائی تے بی بی موڑ لیاندا کہے یعقوب شریعت اگے عذر لکی تا جاندا قید ہوئی ان یوسف تائی تے موجب حکم الہو او برس دنوں جد خدمت کرسی تے ہواسی پاک گناہ اور تھوڑا دن گزرے تو بی بی نہیں اور سفر جہانو پایا فاتح ہوئی تو یوسف سونا
بابل کے گھر آیا. سامعین، یہ پروگرام آر کیو کیسٹ سینٹر گلہ منڈی بہاولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے. بآواز علی احمد صابری آفسانہ قصہ یوسف زلیخا والیوم نمبر 6. تیجی واری سنا یوسف دی جانی کر قربانی. جنہیں روایت بیر العشق یہ ثابت ذکر یعنی وہ ایک دن گھر وچ بیٹھا یوسف یہ گول نہ باپ پیارا آن کھلا دروازے اوپر کوئی غریب بیچارہ حاجت کارنی اس سوالی کتاب والی آواز اور نال محبت جلدی یوسف کھول دیتا دروازہ. یہ درم دینار نہ پاس یوسف دے دل وچ فکر دڑاوے. وہ جس نے نام خدا دا پایا وہ کیوں کر موڑیا جاوے. ایک مرغی اس ویلے حاضری و نظر یوسف نو آئی تیرا بھی ہو کر سائل توئی وہ مرغی پکڑائی. باج اجازت یا گو بیٹی یا اتنا عمل کمایا. بے خبری بابل دی پاروں لوکاں چور بنایا. لوک وچار کرنی اس گل دی وزادی ذکر سنا دے. ایسی سندر صورت اس دی ایسے عمل کماوے. یہ ترے چوریاں ثابت ہے سنی و یوسف اوپر آیا تے پیش عدالت حاضر اس دن و ذکر جو کتاب آیا. غصہ ہو کر بولیا یوسف جانی خان لک سوئی امن تو ساڈے ظاہر واسنی وراج کیا مت توئی. آپسی اندر اے کرن کلام دہک دوجے دے آسانی اور کسے نو طاقت تائی کرے کلام زبانی
جڑک سناون ود گھٹ بولن وے توفیق انہاں ادب برابری شان برابری فرض پیاری سانو ایک ذرہ کوئی یوسف پارو اگلا نہ ادا کرسی کافر ہے نمرود برابری وجہ تھا بن مرسی سنو حقیقت جس دم بیان اتنی بات سنائی ایسے وم چوری کی تھی یوسف اس دے بھائی سن کر باتوں بولے یوسف تک آج اب تنانو تجوں کرے چوریاں کی دیا یوسف کی معلوم تو سنو غصہ کر کے نار شتابی دیا فرمان سنا وہ کر لو قید انہاں دا بھائی یا جانا مول نہ پاوے وہ کرنے روایت جے کر چوری یوسف مگر نہ لاندے بے شک رحم کرندہ یوسف تے بنیامین لے جاندے او غم شرمندگی جے نہ ہوندی تے چوری کنو یتنانو او کی توفیق یوسف دیاں باجاں لیا من موڑی انہوں بنیامین توئی جس ویلے قید حکم فرمایا سن کر باتوں شکر کریں تے بہت خوشی آیا وہ دردی ورت گئی اس ویلے تے سن کر ارے بھائی پیش عدالت حاضر ہوا کر عرضاں بات سنائی بڑا ضعیف نہایت بڈھا یہی سنا اپنا بینا غم دل گریاں عاجز کیتا وہ محبوب نگینا جے تساں قاد رکھایا اس نو تے سن کر اتنا یا ختم آیاتی واسی اس دی ہوتی اجل پیالہ اس
اس دے پاروں اور بھی مرسمی یا سبنا یار سنائی اس دے بدلے ساڈے وچوں تے قید رکھو ایک بھائی برس دنا تک حکم جو سی تے کر تو ساڈی سن کر بولیا حضرت یوسف نہیں مجا لیا ساڈی جس پر چوری ثابت ہو رہی تے اس نو پاک بنا وہ بے بانو چور بنا کر تے میں کیوں ظلم کماواں گریا جاری اندر بھاجاں تے ساری قوت لائی اور کسے نہ سنیے ادھر دنوں تے پیش نہ گئی یا کوئی اس آیت وچ کرم اشارہ دروازہ قیامت والا وہ جس دم سب نو حاضر کرسی قادر پاک تعالی ایک قصہ کوتا کر کر ارزاں تے عاجز ہو سارے نکل گئے دروازے باہر تھیو مقبول پیارے آپس اندر کرن سلائی کس پر عمل کمان دونے کارم نفع میں بے منی بیٹھا جان ٹر جان بول اٹھیا شمعون بادر کہنے لگا سبنانو عید قرار یعقوب نبی دا کیوں بولے گیا یا تسانو اگے بات یوسف دی باروں یسی تمام کسوری میں ہوں اپنے وطن نہ جا تے بات سنا پوری یا شفقت کر باپ پیارا تے مینوں یاد بلاوے یا بنیامین پیارا اساں ساتھ اساں گھر جاوے اگے اسانا اساں بھی چھوڑیا اس تھی یوسف دل بر جانی اے افسوس جو اس دے جگروں جو اس دے جگروں اے باری لنگائی کنی ہتھی بنیا مینے تائی تقید کرا کر جاواں وہ نہ مردی لائق نہیں
ایسا عمل کماوا اور جنگ جدالو خوف نہ کر تے جد قبضے ہاتھ دھر ہو گئی تماشا تیغ نکالی اوڑے خالی رن کر اے گل نہیں مناسب سونو تجے گر خوف کرے اونی قوت خالی جام گھری جباب کی دیس بچ تفسیر یوسف دے یاد گیا امام غزالی بولیا پھر رویل بہادر وجہ میں تیغ نکالی انشاءاللہ بچ میدانے جس دمی ہاتھ اٹھاو جتنا لشکر شاہی فوج کر کے قدم زباں کرا سردار تمامی امیر وزیر تن تن بچوں تیغ نکال دو دھڑ کرے عبادت تھی شمعون بہادر اتنی بات سنائی وہ میں بازار مصر نو کافی حاجت تسان نہ کائی 10 بازار مصر دے بھی کوچے گلی بھل نظر جو آوے نہ بچ جائے بچوں تیغ نکال کیا یہود میرا زمان اور طرف گجے جوان سنے امیران شاہی دوئی یا تختوں سب تی اول اٹھیا دے یا کڈی دے اگمیانو بھی اس وقت براوا تائی یا کتنا سخن زبانوں جاؤ بچ بازار مصر دے تے صبر بچ کرنا جب تک سنو آواز نہ ساڈی یا قبضے ہاتھ نہ دھرنا اول شان میں کواری یا نرم سوال کرے نہیں تو کروں بلند آواز پتا تسانو دیسان
قت زور اونا دایا علم یوسف دیا تائی جے تلوارا پکڑ کھڑا سنے کر سنے ملک ادائی اے اولاد یعقوب نبی دی اشارت وچ جان تیل اٹھاون وال بیاون یا اوپر لکھ یا جوان اے بیٹے نو فرمایا یوسف و مگر دیا جائی باہر جو منصوبہ کر سنے و مینوں سنائی خوف کرامت بابے تیرے تے اسے اندر اور کرنے حلال ہزار جوان فوجا تخ میں اڈاون مسئلے ہاتھ کر گئے سبنا بھائیاں کیتی جنگ تیاری اور سنے کھلوتا صاحب زادہ یہ بات حقیقت ساری جدو یہودا اٹھ کھلاتا تے قبضے ہاتھ ٹکایا نال شتابی صاحب زادہ ابو علی یوسف دے آیا مگر سے وقت یہودا اور لٹ آیا غضب حضرت یوسف و جذبے نال بلایا جلدی باپ پیارے اگے یدبو گزاری حضرت یوسف سن کر ہسیا دنوں نہ قوت ہاری سن اے شہر مصر دے والی یہ بات ذرا ایک میری فوجا ملک خزانے اوپر مت کچھ کرے دلیری لیا دے بنیامین سانو ایسے بغت شتابی نہیں تو شہر تو ساڈے اوپر نازل ہو خرابی ایسا سخت حوالہ بن سی ہاتھ نایا سی اور کوئی تدراک لائق نو ہرگز پیش نہ جاسی کی آواز کرے سنگت بو تے حمل زن دے
جڑسن اے سننے والے بے خود واسمی وداشت کھایا کر مرسن تے یوسف نو معلوم آئی گل جد خفگی وچ آوے بدل وانگ کرے آواز تے تب زمین ہلاوے اور جامے چوبائر عمل تے والی بدل دے سارے اسے حالت شیر یہودا دلان کھلا دربارے وہ خوش اندر کچھ باتاں کر کے غضب